الجاسیہ نا آیت 28 دے فکرے کنوں ہی دا نام ماخوذ ہے۔ مطلب یہ ہے کہ وہ سورہ جن وچ لفظ جاسیہ آئے۔ زمانہ نزول این سورت دا بھی زمانہ نزول کہیں معتبر روایت وچ بنے بیان کہنی تھیا، مگر ہن دے مضامین کنوں صاف پتہ لگ دے کہ یہ سورہ دخان دے بعد قریبی زمانے دے وچ نازل تھی ہے۔ دوہیں صورتیں دے مضامین دے وچ انجی مشابہت ہے جن کنوں یہ دوہیں تمام نظر دیں۔ موضوع تے مباحث ان موضوع توحید دے متعلق کفار مکہ دے شبہات تے اعتراضات دا جواب دیونے تے ہوں رویے تے انہیں کو تنبیہ کرانی جرا انہیں قرآن دی دعوت دے مقابلے وچ اختیار کر رکھیا ہا۔ کلام دا آغاز توحید دے دلائل نال کیتا گیا۔ اس سلسلے دے وچ انسان دے اپنے وجود کنوں گنتے زمین و آسمان تانی ہر پاسے پھیلیاں ہویاں بے شمار نشانی والے پاسے اشارے کرتے دسایا گیا کہ تسا چہرے پاسے بھی دید مارو، ہر شے ہوں توحید دی شہادت دے دی پئی ہے جن کو منن کنوں تسا انکار کریں دے پیو۔ اے طرح طرح دے حیوانات، اے رات ڈہیں، اے نباتات، اے ہوائیں تے انسان دی اپنی پیدائش، انہیں سارے چیزیں کو اگر کوئی بندہ کی کھولتے دیکھے تے کہیں تعصب دے بغیر اپنی عقل کو سیدھے طریقے نال استعمال کرتے انہیں تے غور کرے تا اے نشانیاں ہوں کو این گال دا یقین دیوامن کی تے بالکل کافی ہیں کہ اے کائنات بے خدا کہیں نہیں، اے نہ بہت سارے خدایوں دی خدائیت پہ چل دی ہے، بلکہ ہکو خدا نہیں کو بڑھائے تے اوہو کلا ہندہ مدبر تے فرما روا ہے۔ البتہ اون بندے دی گال بھی ہے جرا نہ منن دی قسم چاتی بیٹھا ہوئے یا شک دے وچ پیر آون دا فیصلہ کر چکیا ہوئے، ان کو دنیا دے وچ کتھوں ہوئی یقین تے ایمان دی دولت نہیں حاصل تھی سکتی۔ اگو جلتے دوجے رکوع دی ابتدا دے وچ بلا فرمایا گیا کہ انسان دنیا دے وچ جتنے چیزیں کنوں کام کیندا پے تے جیڑیاں بے حد و حساب قوتاں تے چیزاں ان دی خدمت دے وچ کام کریندیاں پن، وہ آپوں آپ کتھوں کہ نہیں آ گیا تے نہ دیویں دیوتائیں ہوں کو فراہم کیتے، بلکہ یہ ایک خدا ہے جائیں سارا کچھ آپوں یہ ہوں کو بخشے تے ہوں دے کتے مسخر کر دیتے۔ کوئی بندہ اگر صحیح غور و عقل دے نال کام گنے تو ہوں دی عقل آپ آکھسے کہ وہ خدا انسان دا محسن ہے تے ہوں دا یہ حق ہے کہ انسان ہوں دا شکر گزار ہوئے۔ ان دے بعد کفار مکہ کو اون ہٹ دھرمی استہزاء تے اصرار علی الکفر دے اتے ڈاڈا ملامت کیتا گیا جن دے نال قرآن دے دعوت دا مقابلہ کریں دے پہ ہن، تو انہیں کو خبردار کیتا گیا کہ قرآن وہ نعمت کہتے آئے جی نعمت پہلے بنی اسرائیل کو دیتی گئی ہے جن دی بدولت تو تمام اقوام عالم تے فضیلت دے حقدار بڑے ہن۔ انہیں جیڑے ویلے ہی نعمت دی نا قدری کیتی ہے تے دین دے وچ اختلاف کرتے ہی کو رول لیتے، ہن یہ دولت تساں کنے بھیجی گئی ہے۔ ایک انجا ہدایت نامہ ہے جیڑا دین دی صاف تے سیدھی داغ انسان کو لکھیں دے، جیڑے لوگ اپنی جہالت تے حماقت نال کو رد کر دے سن وہ اپنی تباہی دا سامان کرے سن، تے خدا دی تائید تے رحمت دے حقدار صرف وہ لوگ ہو سن جیڑے ہندی پیروی قبول کرتے تقوی دی روش تے قائم تھی ونجن۔ اس سلسلے دے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متابعین کو یہ ہدایت کی گئی ہے کہ اے خدا کنوں بے خوف لوگ تواڈے نال جڑیاں بے ہودگیاں کریندے پن ان دے اتے درگزر تے تحمل کنوں کام گھنو، تساں صبر کرے سو تو خدا خود ہی نال نبیڑی ہن سے تے تو حکم ہی صبر دا اجر عطا فرمی سے۔ ولا عقیدہ آخرت دے متعلق کفار دے جاہلانہ خیالات دے اتے کلام کیتا گئے۔ وہ آہدے ہن کہ حیاتی صرف ہی دنیا دی حیاتی ہے، ہی دے بعد کو بھی حیاتی کہیں نہیں، اساں ڈیہیں دے آمن ونجان کنوں اوہیں مر ویندوں جی میں ایک گھڑی ٹردیں رک ونجے، موت دے بعد کوئی روح باقی نہیں رہندی جے کو قبض کیتا ویندا ہوئے تے کئی ویلے بلا انسانی جسم دے وچ پھونک دیتی ونجے۔
ان شاید اگر تو کو دعویٰ ہے تو سارے مرے ہوئے پیو ڈالیاں کو جیندہ کر تے دکھاؤ۔ ان تے جواب دے وچ اللہ تعالیٰ نے پے در پے چند دلائل ارشاد فرمائیں۔ ایک تے کہ تساں اے گال کہیں علم دی بنیاد تے نہیں پہ پیا دے بلکہ گمان دے چکر پہ لڑیں دو۔ کیا پھر واقعی تو کو علم ہے کہ مرن دے بعد دوجی حیاتی کائیں نہیں تے روحاں قابل نہیں کیتیاں ویندیاں بلکہ فنا تھی ویندیاں۔ دوجا یہ کہ تہاڈے ہی دعوے دی بنیاد ود کنوں ود یہ ہے کہ تساں کہیں مرن والے کو دنیا دے وچ ولدا نہیں ڈٹھا۔ کیا یہ گال اتنا بڑا دعویٰ کر دے من کتے کافی ہے کہ مرن والے ولا کدے ہی نہ اٹھ سن؟ کیا تہاڈے تجربے تے مشاہدے دے وچ کہیں شاید نہ آون اے مانی رکھیں دے کہ تہاں کو ہوندے نہ ہون دا علم حاصل ہے؟ تیجا یہ کہ یہ گال اصل و عقل تے انصاف دے خلاف ہے کہ چنگا تے گندا، فرما بردار تے نافرمان، ظالم تے مظلوم آخر کار سارے ایکو جائیں کر لیتے ونجن۔ کہیں بھلائی دا کوئی چنگا نتیجہ تے کہیں برائی دا کوئی برا نتیجہ نہ نکلے، نہ کہیں مظلوم دی داد رسی تھی وے تے نہ کوئی ظالم سزا پاوے، بلکہ سارے ایکو انجام کنو دو چار تھی میں۔ خدا دی کائنات دے متعلق جائیں یہ تصور قائم کیتے، اون بڑا غلط تصور قائم کیتے۔ این تصور کو ظالم تے بدکار لوگ دا اس واسطے منے دن کہ وہ اپنے افعال دا برا نتیجہ نہیں دیکھنا چاہتے، لیکن خدا دی خدائی کوئی اندھیر نگری کائیں نہیں بلکہ یہ ایک برحق نظام ہے جن وچ نیک تے بد کو آخر کار ایکو جہاں کر دیون دا ظلم نہیں تھی سکدا۔ چوتھا یہ کہ یہ انکار آخرت دا عقیدہ اخلاق کتے ڈاڈھا تباہ کن ہے۔ یہ کو وہ لوگ منے دن جڑے اپنے نفس دے بندے بڑے ہوئی ہیں تے اس واسطے کریں دن کہ انہیں کو بندگی نفس دی کھلی چھٹی مل ونجے، بلا جرے لے او ہی عقیدے کو من کھن دن تا اے انہیں کو گمراہ کریں دے ویندا، اتھا تک کہ انہیں دی اخلاقی حص بالکل مردہ تھی ویندی ہے تے ہدایت دے تمام دروازے انہیں کتے بند تھی ویندن۔ اے دلائل دیون دے بعد اللہ تعالیٰ پورے زور دے نال فرمیں دے جی میں تساں آپ جیندے کہنوے تھی کہ تساں سارے جیندے کرن نال جیندے تھیو، ایویں تساں آپ کہنوے مرن دے بلکہ سارے موت دیون نال مردو تے ایک ویلا یقینا نہیں جا آؤ سی جی تساں سارے بیک وقت کٹھے کیتے ویسو۔ یہ گال کو اگر اج تساں اپنی جہالت تے نادانی دی وجہ کنوں کہنوے پہ منے دے تاں نہ منو، لیکن جیرے ویلے وہ ویلا آوے سے تے تساں اپنے اکھی نال لے گنسو کہ اپنے خدا دے حضور پیش تھے کھڑو تے تہاڈا پورا نامہ اعمال تیار ہے تے تہاڈے ایک کرتوت دی شہادت دینا پہ۔ مجھے ویلے تو کو پتہ لگ ویسے کہ یہ عقیدہ آخرت دا انکار تے اوندا مذاق جڑا تساں اڑیندے پیو تو کو کتنا مہنگا پائے گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حامیم۔ ان کتاب دا نزول اللہ دی طرفوں ہے جڑا زبردست تے حکیم ہے۔ یہ سورہ دی مختصر جی تمہید ہے جن وچ سامعین کو دو گالیں کنوں خبردار کیتا گیا۔ ایک تو یہ کہ یہ کتاب محمد صلی اللہ علیہ وسلم دی اپنی تصنیف کہیں نہیں بلکہ اللہ تعالیٰ دی طرفوں انہیں تے نازل تھی دی پئی ہے۔ دوجا یہ کہ ان کو وہ خدا نازل کریں دا پہ جڑا زبردست بھی ہے تے حکیم بھی۔ ان دا زبردست ہون ہی گال دا تقاضا کریں دے کہ انسان ہوں دے فرمان کروں منہ نہ پھیرے، کیونکہ نا فرمانی کرتے ہو وہ ہوں دی سزا کروں نہیں بچ سکتا تے ہوں دا حکیم ہون ہی گال دا تقاضا کریں دے کہ انسان پورے اطمینان دے نال بارضا و رغبت ہوں دی پیروی کرے، کیونکہ ہوں دی کوئی تعلیم دے غلط یا نامناسب ہون دا کوئی امکان کہیں نہیں۔ حقیقت یہ ہے کہ آسمانے تے زمینے دے وچ بے شمار نشانیاں ہیں ایمان کے نامن والی کتے۔ تمہید دے بعد اصل موضوع دی شروعات این کرن نال اے صاف پتہ لگ دے کہ پس منظر دے وچ اہل مکہ دے کوئی اعتراضات ہیں جڑے وہ نبی صلی اللہ علیہ وسلم دی پیش کردہ تعلیم تے کریں دے پہ ہیں۔ وہ آہدے ہیں محض ایک شخص دے آکھڑ نال اساں اتنی بڑی گال کیوں مان گنو کہ جڑے بزرگ ہستیاں دے آستانے کنوں اساڈیاں امیداں اج تانی وابستہ رہ گئن وہ سارے کام تارن تے خدا ہی صرف ایک خدا دی ہے۔
ان دے اتنے فرمایا ویندا پے کہ جیڑی حقیقت کو منن دی دعوت تہاکوں دتی ویندی پئی ہے ہوندی سچائی دے نشانات کنوں سارا عالم بھریا پے۔ اکھیں کھول کے دیکھو تہاڈے اندر تے تہاڈے باہر ہر پاسے نشانیاں ہی نشانیاں بھریا ہوئی ہیں تے یہ شہادت دینا پین کہ ساری کائنات ایک کو خدا دی تخلیق ہے تے وہ کلا ہوندا مالک حاکم تے مدبر ہے۔ یہ آکھن دی لوڑ کہ نا ہے کہ آسمان تے زمین دے وچ نشانیاں کیندیاں ہیں وہ اس واسطے کہ انجے ویلے سارا جھیڑا ہی گالدا ہا کہ مشرکین خدا دے نال دوجے معبودیں کو بھی منن تے اصرار کردے پے ہن تے قرآن دی دعوت ہے کہ ایک خدا دے سوا کوئی دوجا معبود کائے نہیں، لہٰذا بغیر آکھے گال آپ موقع و محل کنوں نظر دی پئی ہے کہ نشانیاں کنوں مراد توحید دی صداقت تے شرک دے رد دیاں نشانیاں بلا ایجر فرمایا گیا کہ یہ نشانیاں ایمان گناون والی کتیں تا ہندہ مطلب ہے کہ بجائے خود تا یہ نشانیاں ساری کتیں لیکن ان کو دیکھتے صحیح نتیجے تے ہوئے پہنچ سکتے ہیں جیرے ایمان گناون کتے تیار ہوں میں غفلت وچ پے ہوئے لوگ جیرے جانوریں مانگوں جیندن تے ہر دھرم لوگ جیرے نہ منن دا دائیا کتی بیٹھن انہیں کتے انہیں نشانیاں دا ہون یا نہ ہون ہکو کچھ باغ دی رونق تے ہوندا حسن و جمال صرف دیکھن والے کتے اندھا کئی حسن تے کئی خوبصورتی کو نہیں دیکھ سکتا بلکہ ہوندے کتے دا باغ دا وجود ہی بے معنی ہے۔ تہاڈی اپنی پیدائش دے وچ تے انہیں حیوانات دے وچ جنہیں کو اللہ زمین تے پھیلیندا پے وڈیاں نشانیاں انہیں لوکیں کتے جیرے یقین گھناون والے جڑے لوگ انکار دا فیصلہ کر چکے ہیں تے جنہیں شک دی بھول بھلیا دے وچ برامن دا فیصلہ کر کیتے انہیں دا معاملہ ربیا ہے لیکن جنہیں لوگیں دے دل دے دا یقین کیتے اجاں بند نہیں تھے جڑے ویلے وہ اپنے وجود دے اتے زمین دی ساخ دے اتے تے زمین دے اتے پھیلے ہوئے حیوانات دے اتے غور دی دید مرے سن تو انہیں کو ڈیر ساریاں علامات ایجاں نظر سن جنہیں کو دیکھتے شک کرن دی تھوڑی جی بھی گنجائش نہ رہ سے کہ شاید سارا کچھ کہیں خدا دے بغیر بن گئے یا شاید انہیں کو بڑھاون دے وچ ایک کن زیادہ خدائیں دا دخل ہوئے تے شب و روز دے فرق تے اختلاف دے وچ تے رزق دے وچ جو کو اللہ آسمان کنو نازل فرمیں دے ولا ہوندے ذریعے کنو مردہ زمین کو جلا اٹھیں دے تے ہوائیں دی گردش دے وچ بہو نشانیاں انہیں لوکیں کیتے جڑے عقل کنو کام گھندے شب و روز دے فرق و اختلاف وچ رات دے ڈین دا یہ فرق تے اختلاف این اعتبار کنو بھی نشانی ہے کہ دوہی یہ پوری باقاعدگی دے نال ایک بے دے بعد ہم تے این اعتبار نال بھی کہ ایک روشن ہے تے دوجا تاریک تے این اعتبار کنو بھی کہ ایک مدت تانی ڈین وددے ویندا تے رات گھٹ دی ویندی اتھا تک کہ ایک ویلا ہم دے کہ دوہی ہی کو جائیں تھی ویندن بلا ہولے رات وددی ویندی تے ڈین گھٹ دے ویندا تے ولا ایک ویلے دوئیں ہی کو جائیں تھی ویندن یہ مختلف قسم دے فرق تے اختلاف جڑے رات تے دن دے وچ موجود ہیں تے انہیں دے نال جڑے عظیم حکمتاں جڑیاں ہوئی ہیں وہی گال دیاں صریح علامتیں کہ سورج تے زمین تے موجودات زمین دا خالق ایک ہوئے تے انہیں دوہیں پورے کو ایک زبردست اقتدار نے قابو دے وچ کرتے رکھا ہوئی ہیں تے وہ کوئی اندھا بوڑا بے حکمت اختیار کہیں نہیں بلکہ وہ ایک انجا حکیمانہ اقتدار ہے جائیں این اٹل حساب کو قائم کرتے زمین کو زندگی دے انہیں بے شمار انواع کی تے موضوع بڑھا دیتے جہاں نباتات حیوانات تے انسان دی شکل دے وچ اتھاں پیدا کیتے رزق وچ اتھاں رزق کنو مراد بارش ہے جی میں بعد فکرے نال صاف پتہ لگ ویندے ہوائیں دی گردش کنو مراد زمین دے مختلف حصے تے مختلف بلندی دے اتے مختلف ہوائیں دا چلن ہے جنہیں کنو موسمیں دیاں تبدیلیاں واقع تھیں دیکھن دی شاید صرف اتنی کہیں نہیں کہ زمین دے اتے ایک وسیع گرائے ہوائی موجود ہے جن دے اندر وہ سارے عناصر موجود ہیں جڑے زندہ مخلوقات کو ساہ گنن کی تے درکار ہیں
تے ہوا دے ہی غلاف نے آبادی کو ڈھیر سارے آفات سماوی کنوں بچا کے رکھا ہوئے ہے۔ ہند نال لکھن دی شے یہ بھی ہے کہ یہ ہوا صرف بلائی فضا دے وچ کہیں بھری ہوئی بلکہ وقتاً فوقتاً مختلف طریقے نال ٹردی رہ ویندی ہے۔ کہیں ویلے ٹھڈی ڈکھن کھلدی ہے تے کہیں ویلے تتی لک، کہیں ویلے بند تھی ویندی ہے تے کہیں ویلے ٹرن پئی ویندی ہے، کہیں ویلے ہولی چلدی ہے تے کہیں ویلے تکھی، کہیں ویلے اندھاری آ ویندی ہے، کہیں ویلے خشک ہوا چلدی ہے تے کہیں ویلے مرطوب ہوا چلدی ہے، کہیں ویلے میਂہ گھناون والی ہوا ٹردی ہے تے کہیں ویلے میंہ کو روکن والی ہوا۔ یہ طرح طرح دیاں ہوائیں ایویں اندھا دھند نہیں چلدیاں بلکہ انہیں دا ایک قانون تے ایک نظام ہے جہاں شہادت دینا پے کہ یہ قانون تے انتظام کمال درجہ حکمت دے اتے مبنی ہے تے ہنکن وڈے اہم مقاصد پورے تھیندے پئے۔ ولا ہندا ڈاڈا گھاٹا تعلق ٹھڈ تے گرمی نال جہڑی زمین تے سج دے درمیان مختلف مناسبتیں دے نال گھٹدی تے وددی رہ ویندی ہے تے ہنکن علاوہ ہندا ڈاڈا گھاٹا تعلق موسمی تغیرات تے بارشیں دی تقسیم کنوں بھی ہے۔ یہ ساریاں چیزاں ہو کے مارس تے آہدیاں پین کہ کہیں اندھی فطرت نے یہ انتظامات اتفاقاً نہیں کر دیتے، نہ سج زمین ہوا تے پانی نباتات تے حیوانات دے کوئی انج مدبرن بلکہ لازماً ہکو خدا نے سارے دا خالق ہے تے ہونی حکمت نے ایک مقصد عظیم کیتے نظام قائم کیتے تے ہونی قدرت نال یہ پوری باقاعدگی دے نال نظام چلدا پے۔ یہ اللہ دیاں نشانیاں ہیں جنہیں کو اساں تواڈے اگوں ٹھیک ٹھیک بیان کریں دے پیوں۔ ہن اللہ تے ہوندی آیات دے بعد بھی کیڑی گال ہے جہدے اتے یہ لوگ ایمان گھناؤ سن۔ جہڑے ویلے یہ اللہ دی ہستی تے ہوندے بیان کردہ نشانی دے اتے ہی ایمان نہیں گنم دے تے بھلا بھی کیڑی چیز ہے جہدے آمن دے نال انہیں کو دولت ایمان مل سکتی ہے۔ اللہ دا کلام تو آخری چیز ہے جن ذریعے کوئی بندہ یہ ایمان دی نعمت حاصل کر سکدے تے ایک ان ڈٹھی حقیقت دا یقین دیواون کیتے جڑے زیادہ کم زیادہ معقول دلائل ممکن ہیں وہ ہی کلام پاک دے وچ پیش کر دیتے ہیں۔ ان دے بعد اگر کوئی انکار کرن تے تلیا ہویا ہوئے تا انکار کریندا رہ ونجے، اون دے انکار کرن دے نال کوئی حقیقت نہ تبدیل تھی ویسے۔ تباہی ہر اون کوڑے بدعمال بندے کیتے جہدے اگوں اللہ دیاں آیات پڑھیاں ویندین تے او انہیں کو سندے والا پورے استکبار دے نال اپنے کفر تے ایویں اڑیا رہ ویندے جیویں انہیں کو سنیا ہی کہیں انجے شخص کو دردناک عذاب دا مجدہ سنا دیو، آکھو انہیں کو سنیا ہی نہیں۔ دوجے الفاظ دے وچ فرق تے بہت بڑا فرق ہے ان شخص دے درمیان جہاں اللہ دی آیات کو کھلے دل دے نال سن دے تے سنجیدگی دے نال انہیں تے غور کریں دے تے ان شخص دے وچ جہاں انکار دا پہلے کنوں فیصلہ کرتے سن دے تے کہیں غور و فکر دے بغیر اپنے ہوں فیصلے تے قائم رہن دے جہاں انہیں آیات کو سنن کنوں پہلے وہ کر چکیا ہاں۔ پہلی قسم دا آدمی اگر انہیں آیات کو سنتے آج ایمان نہیں پہ گنم دا تو ان دی وجہ یہ نہیں کہ وہ کافر رہن چاہتے بلکہ ان دی وجہ یہ کہ وہ مزید اطمینان دا طالب ہے۔ اس واسطے اگر اون دے ایمان گھناون دے وچ دیر لگتی پئی ہے تو یہ متوقع ہے کہ کل کوئی بھی آیت ہوندے ہاں دے وچ لے ونجے تو ایمان گھن آوے تے وہ مطمئن تھی ونجے تے ایمان گھن آوے۔ لیکن دوجی قسم دا بندہ کدیں بھی کوئی آیت سنتے بھی ایمان نہیں گھنا سکدا کیونکہ وہ پہلے ہی آیات الہی کیتے اپنے دل دے دروازے بند کر چکے۔ این حالت دے وچ عام طور تے وہ لوگ پہ ہوئے ہوندے جنہیں دے اندر ترے صفات موجود ہوندے۔ ایک تا یہ کہ وہ کوڑے ہوندے، انہیں کو سچائی چنگی کہنی لگتی، دوجا یہ کہ وہ بد عمل ہوندے۔ اس واسطے کئی جی تعلیم تے ہدایت کو من گنن انہیں کو ڈاڈا ناگوار ہوندے جیری انہیں تے اخلاقی پابندیاں عائد کریں دی ہوئے۔ تیجا یہ کہ وہی گھمنڈ دے وچ پہ ہوئے ہوندے کہ اساں سارا کچھ جان دو سب کو کیا سکھے سے۔ اس واسطے اللہ دے جہاں آیات انہیں کو سنایا وینین انہیں کو تھجو کہیں غور و فکر دا حقدار ہی نہیں سمجھتے تے انہیں دے سنن دا حاصل بھی وہ کچھ ہوندے جہاں نہ سنن دا۔ ساری آیات وچوں جہاں ویلے کوئی گال اندے علم جمدی ہے تو وہ ہوندا مذاق بڑھا لیندے۔ انجے سارے لوگیں کتے ذلت دا عذاب ہے، انہیں دے اگوں جہنم میں جہاں کچھ بھی انہیں دنیا دے وچ کمائے انہیں دے وچوں کوئی شے انہیں دے کم نہ ہو سے
نہ انہیں دے سرپرست ہی انہیں کتے کچھ کر سکسن جنہیں کو اللہ کو چھوڑ تے انہیں اپنا ولی بڑھا کے رکھیا ہوا ہے، انہیں کتے وڈا عذاب ہے، وہ انہیں دا مذاق بڑا گھندے۔ جڑوں ہوں ایک آیت دا مذاق اڑاون تے اکتفا نہیں کرے گا بلکہ تمام آیات دا مذاق اڑاون پائے ویندے۔ مثال دے طور تے جے وہ سندے کہ قرآن دے وچ فلاں گال بیان تھئی ہے تو انہیں کو سیدھے معنی دے وچ گھنن دی بجائے پہلے تو ہوں دے کو ڈنگ پھینک کٹے دے تاکہ ہوں کو مذاق دا موضوع بڑھاوے، ولا ہوں دا مذاق اڑاون دے بعد آ دے او سی انہیں دے کیا کہنے اے تو روزانہ کو ڈمی گال کا ڈھم دین، دیکھو فلاں آیت وچ انہیں کنجی گال کیتی ہے تے فلاں آیت تے ڈٹ دا تا کوئی جواب ہی کہیں نہیں، انہیں دے اگوں جہنم میں۔ اصل الفاظ من ورائہم جہنم، ورات لفظ عربی زبان وچ ہر وہ شے کتے استعمال کیتا ویندے جیڑی بندے دی دید تے اگوں نہ ہوئے، چاہے وہ اگوں ہوئے یا پچھوں۔ اس واسطے این دا ترجمہ یہ بھی تھی سکدے کہ انہیں دے پچھوں جہنم ہے۔ اگر پہلا مطلب کیتا ونجے تو این دا ترجمہ یہ بڑھ سے کہ وہ بے خبر این دگ تے منہ چاہتے تے ٹردے ویندن تے انہیں کو پتہ کہیں نہیں کہ اگوں جہنم ہے جن دے وچ ون تے ڈھاسن۔ دوجے معنی دے وچ مطلب یہ بڑھ سے کہ وہ آخرت کنوں بے فکر تھی تے اپنی ہی شرارت دے وچ پے ہوئی ہیں تے انہیں کو پتہ کہیں نہیں کہ جہنم انہیں دے پچھوں لگی ودی ہے، اپنا ولی بڑا رکھے۔ اتھاں ولی دا لفظ دو معنی استعمال تھے، ایک تو وہ دیویاں دیوتے زندہ یا مردہ پیشوا جنہیں دے بارے وچ مشرکین نے سمجھتے رکھیا ہویا ہے کہ جیرا شخص بھی انہیں دا پاند پکڑ گنے چاہے وہ دنیا دے وچ جیرا کچھ کرے ان دی کوئی پکڑ کہیں نہیں، کیونکہ ہوں دیوی دیوتا یا ولی سرپرست دی سفارشوں کو خدا دے عذاب کو بچوا گن سے۔ دوجے وہ سردار لیڈر عمراء حکام جنہیں کو خدا کنو بے نیاز تھی تے لوگ اپنا رہنما تے مطاع بڑھے دن تے اکھی نوٹ تے انہیں تے پچھوں ٹر دن تے انہیں کو خوش کرن کہ تے خدا کو نہ خوش کرن دے وچ کوئی تعامل نہیں کریں دے۔ یہ آیت انجے سارے لوگوں کو خبردار کریں دیئے تے جیرے ویلے انہیں کو این روش دے نتیجے وچ جہنم دے نال واسطہ پاؤسے تاں انہیں دوہیے قسم دے سرپرستی وچوں کوئی بھی انہیں کو بچاون کتے اگو نہ ہو سے۔ اے قرآن سراسر ہدایت ہے تے انہیں لوگیں کتے بلا دا دردناک عذاب ہے جنہیں اپنی رب دی آیات کو منن کنوں انکار کیتے۔ وہ اللہ ہی تا ہے جن تہاڈے کتے سمندر کو مسخر کیتے تاکہ اندے حکم نال بیڑیاں ہوندے وچ ٹرن تاکہ تساں ہوندا فضل لبھو تے شکر گزار تھیو، اوندا فضل لبھو۔ جنوں سمندر دے وچ تجارت ماہی گیری جہاز رانی تے دوجے ذرائع کنوں رزق حاصل کرو۔ اون زمین تے آسمانے دے سارے چیزیں کو توالے کتے مسخر کر دیتے، سارا کچھ اپنے کنوں ہی دے وچ وجہ نشانیاں انہیں لوگیں کتے جڑے غور و فکر کرن والے، سارا کچھ آپوں۔ این فکر دے دو مطلب ہیں، ایک تو یہ ہے کہ اللہ دا عطیہ دنیا دے بادشاہیں دے عطیہ وانگو کہیں نہیں جیرے عوام کنوں مال گھن تے عوام کو دے دیں، بلکہ کائنات جہاں ساریاں نعمتاں اللہ یا پیدا کر دیں تے ہوں آپوں یہ نعمتاں انسان کو عطا فرمائے۔ دوجا یہ کہ نہ انہیں نعمتیں دے پیدا کرن دے وچ اللہ دا کوئی شریک ہے تے نہ انہیں نعمتیں کو انسان کتے مسخر کرن دے وچ۔ دوجا یہ کہ نہ انہیں نعمتیں دے پیدا کرن وچ اللہ دا کوئی شریک، نہ انہیں کوئی انسان کتے مسخر کرن دے وچ کہیں بھی ہستی دا دخل، کلا اللہ انہیں دا خالق ہے تے ہوں اپنی طرفوں انسان کو دیتے ہیں۔ غور و فکر کرن والے جنہوں ہی تسخیر دے وچ تے انہیں چیزیں کو انسان کتے فائدہ مند بڑھاون دے وچ غور و فکر کرن والے کتے وڈیا نشانیاں، یہ نشانیاں این حقیقت والے پاسے کھلا کھلا اشارہ کریں جا پن کہ زمین کنو گنتے آسمان تانی کائنات دیاں ساریاں چیزاں دا خالق مالک مدبر ہکو خدا ہے، جہیں انہیں ساری چیزیں کو ہکو قانون دا تابع بڑھات رکھیا ہویا ہے تو وہ خدا انسان دا رب ہے جائے اپنی قدرت حکمت تے رحمت کنو انہیں سارے اشیاء کو انسان دی زندگی ان دی معیشت ان دی آسائش
ان کی ترقی، ان کی تہذیب تے ان تمدن کتے سازگار تے مددگار بنائے تے کلہ یہ خدا انسان دی عبودیت، شکر گزاری تے نیاز بندی دا حقدار ہے، نہ کہ دوجا ہستیاں جنہیں دا نہ تا انہیں چیزیں دے پیدا کرن دے وچ کوئی حصہ ہے تے نہ انہیں چیزیں کو انسان کتے مسخر کرن تے فائدہ مند بناون دے وچ کوئی حصہ ہے۔ اے نبی ایمان گنامن والے کو آکھ دیو کہ جڑے لوگ اللہ دی طرفوں برے دی آن دا اندیشہ کہیں نہیں رکھیں دے، انہیں دے حرکتیں کنوں درگزر نال کم گنیں تاکہ اللہ ایک کٹ کو خود انہیں دی کمائی دا بدلہ دے وے۔ اندیشہ کہیں نہیں رکھیں دے جڑے اصل الفاظ عربی دے وچ استعمال تھے انہیں دا لفظی ترجمہ اے بڑھ دے کہ جڑے لوگ اللہ دے ڈیئیں دی توقع نہیں رکھیں دے، لیکن عربی محاورے دے وچ انجے موقع تے ایام کو مراد ڈیئیں کہیں نہیں بلکہ وہ یادگار ڈیئیں ہوندے جنہیں دے وچ اہم تاریخی واقعات پیش آئے ہوئے۔ مثال دے طور تے ایام العرب دا لفظ تاریخ عرب دے اہم واقعات تے قبائل عرب دی انہیں وڈے وڈے لڑائیں کتے یوز استعمال کیتا ویندے جنہیں کو بعد یا نسلاں صدیاں تانی یاد کریں رہ گئے۔ اتھاں ایام اللہ کنو مراد کہیں قوم دے او برے ڈیہن جڑے ویلے اللہ دا غضب انہیں تے ترٹ پوے تے اپنے کرتوتیں دی پاداش دے وچ او تباہ کرتے رکھ دتے ہیں۔ این معنی دے لحاظ نال اساں ہی فکرے دا ایک ترجمہ کیتے سے کہ جڑے لوگ اللہ دی طرفوں برے ڈی آمن دا اندیشہ نہیں رکھیں دے، جنہیں کوئی خیال کہنی کہ کدیں او ڈی وی آوے سن کہ جڑے ڈی ساکو سارے برے اعمال دا بدلہ دیتا ویسے یہی خیال نے انہیں کو ظلم تے ستم دے اتے تکڑا کر دیتے کمائی دا بدلہ دے وے۔ مفسرین نے ہی آیت دے دو معنی بیان کیتے تے آیت دے الفاظ دے وچ وہی معنی دی گنجائش ہے۔ ایک تا ایک اہل ایمان لوگ انہیں ظالمیں دی زیادتیاں کنوں درگزر نال کام گنے تاکہ اللہ انہیں کو اپنی طرفوں انہیں دے صبر انہیں دے حلم دے اتے جزا دے تے رب دے داغے جنہیں عذیتاں انہیں برداشت کیتیں انہیں دا انہیں کو اجر دے وے۔ دوجا مطلب یہ ہے کہ اہل ایمان این کٹ کنوں درگزر کریں تاکہ اللہ آپ انہیں لوگوں کو انہیں دے زیادتیاں دا بدلہ دے وے۔ بعض مفسرین نے این آیت کو منسوخ قرار دیتے، وہ آدھن کہ اے حکم ویلے تانی ہا جیرے لے مسلمانے کو جنگ دی اجازت کہنا دیتی گئی ہے تا جیرے ویلے جنگ دی اجازت آ گئی ہے اے حکم منسوخ تھی گئے۔ لیکن آیت دے الفاظ دے اتے غور کرن نال صاف پتہ لگ ویندے کہ نسخ دا اے دعویٰ ٹھیک ہے نہیں۔ درگزر دا لفظی معنی اچ کدے نہیں آکھیا ویندا کہ بندہ جیرے ویلے کہیں دی زیادتی تے اتے بدلہ گنن دے اتے قادر نہ ہوئے تو ہوں کرن درگزر کرے، بلکہ ہی موقع تے صبر، تحمل تے برداشت دے الفاظ استعمال کیتے ویندے۔ اتھاں انہیں الفاظ کو چھوڑتے درگزر دے الفاظ استعمال کیتے گئے تہیں کنوں آپ وہاں پہ مطلب نکل دے کہ اہل ایمان انتقام دی طاقت رکھن دے باوجود انہیں دے زیادتی کنوں درگزر نال کم گنے تے انہیں کنوں پرہیز کریں جنہیں کو انہیں دے زیادتی نے خدا دے سارے بننے تروڑ دیون تے تکڑا کر دیتے۔ این حکم دا کوئی تعارض انہیں آیات نال کہیں نہیں جنہیں دے وچ مسلمانے کو جنگ دی اجازت دیتی گئی ہے۔ جنگ دا حکم اون حالت دے وچ جیرے مسلمانے دی اون حالت نال ہے جیرے ویلے مسلمانے دی حکومت کہیں کافر قوم دے خلاف باقاعدہ کاروائی کرن دی کوئی معقول وجہ حاصل کرے۔ تے افو درگزر دا حکم اون عام حالات کیتے ہی جن دے وچ اہل ایمان کو خدا دا خوف نہ رکھن والے لوگے نال کہیں نہ کہیں طریقے سابقہ پیش آوے تے اے کافر لوگ انہیں مسلمانوں کو اپنی زبان، اپنے قلم تے بے نمے ہتھ کنڈے کڈتے اذیتاں دیون دی کوشش کریں۔ الغرض دا مطلب یہ ہے کہ مسلمان اپنے بلند درجے کن نیویں جھکے تھی تے انہیں کم تر لوگوں دے نال بحث دے وچ الجھن دے وچ اپنا ویلا ضائع نہ کریں۔ جیرے لیتانی شرافت تے معقولیت دے نال کہیں الزام دا جواب دیون، کہیں زیادتی مدافعت کرن ممکن ہووے ہوں کن پرہیز نہ کیتا ونجے، لیکن جیرے لے گال اے بنے لنگھ ونجے اتھاں بندہ چپ تھی ونجے تے معاملہ اللہ دے حوالے کر دے۔ اگر مسلمان انہیں نال آپے نبڑ سن تو پیچھے اللہ انہیں دے نال نبڑن کتے چھوڑ دے سے۔ اگر درگزر نال کام گن سن تو اللہ خود ظالم نال نبڑ گن سے تے مظلوم کو انہیں دے تحمل دا اجر دے سے۔
جہاں کوئی نیک عمل کرے سے اپنے کتے کرے سے تے جہاں برائی کرے سے وہ آپ ہی ان کا خمیازہ بھگے سے بلا ونجنا تو سارے کو اپنے رب ہی کنے ہے۔ این کنوں پہلے اساں بنی اسرائیل کو کتاب حکم تے نبوت عطا کیتی ہے، انہیں کو اساں عمدہ سامان زیست نال نوازے، دنیا بھر دے لوکیں تے انہیں کو فضیلت عطا کیتی ہے تے دین دے معاملے چ انہیں کو واضح ہدایات دے دیتی ہیں۔ بلا جہاں اختلاف انہیں دے درمیان رونما تھے وہ نا واقفیت دی وجہ کنوں نہیں بلکہ علم آ ونجن دے بعد تھے تے این بنا تے تھے کہ وہ ایک بے دے اتے آپس دے وچ زیادتی کرن چاہتے ہیں۔ اللہ قیامت والے دن انہیں معاملات دا فیصلہ فرما دے سے جنہیں دے وچ وہ اختلاف کریں دے رہ گئے۔ حکم کن مراد ترے چیزاں ہیں، ایک کتاب دا علم و فہم تے دین دی سمجھ، دوجا کتاب دی منشا دے مطابق کام کرن دی حکمت، تیجا معاملات دے وچ فیصلہ کرن دی صلاحیت، فضیلت عطا کیتی ہے۔ ان کا یہ مطلب کہ نہیں کہ ہمیشہ کتے انہیں کو تمام دنیا والے کی فضیلت دے دیتی ہے، بلکہ ان کا صحیح مطلب یہ ہے کہ اون زمانے دے وچ بنی اسرائیل کو اللہ تعالیٰ نے تمام قومیں دے وچوں این خدمت کی دے چون دا کہ وہ کتاب اللہ دے حامل تھی میں تے خدا پرستی دے علم بردار بنتے اٹھیں۔ ان دے بعد ہونا ہے نبی اساں تو حکوم دین دے معاملے وچ ایک صاف شہراہ شریعت قائم کیتے، لہٰذا تساں ہوں دے اتے ٹرو تے انہیں لوگیں دے خواہشات دا اتباع نہ کرو جڑے علم کہیں رکھیں دے۔ اللہ دے مقابلے جو تہاڈے کچھ بھی کام نہیں آ سکتے۔ ظالم لوگ ایک بے دے ساتھی ہیں تے متقیین دا ساتھی اللہ ہے۔ شریعت قائم کیتے مطلب یہ ہے کہ جہاں کام پہلے بنی اسرائیل دے حوالے کیتا گیا ہوں تہاڈے حوالے کیتا گیا۔ انہیں علم پاؤن دے باوجود اپنی نفسی دے وچ دین دے اندر انجے اختلافات پیدا کیتے تے آپس دے وچ انجے فرقے بنائے جن دی وجہ کنوں وہ این قابل نہیں رہے کہ وہ دنیا کو خدا دے رستے تے سج سکے۔ ہوں دین دی صاف شہراہ تے تہاں کو کھڑا کیتا گیا تاکہ تساں وہ خدمت انجام دیو جے کو بنی اسرائیل چھوڑ بھی چکے تے ہوں ادا کرن دے اہل بھی نہیں رہے، کچھ بھی کام نہیں آ سکتے۔ جنہوں انہیں کو راضی کرن کیتے اگر تساں دین دے وچ کوئی تبدیلی کرے سو تو پیچھے اللہ دے مواخذے کنوں وہ تہاں کو کہنا بچا سکسیں۔ اے بصیرت تیاں روشنیاں سارے لوگیں کیتے تے ہدایت تے رحمت انہیں لوگیں کیتے جڑے یقین کے نام ہدایت مطلب یہ ہے کہ یہ کتاب شریعت دنیا دے تمام لوگوں کی تے روشنی پیش کریں دی ہے تے یہ کتاب حق تے باطل دا فرق نمایاں کرن والی ہے، لیکن ہی کنوں ہدایت وہ لوگ حاصل کریں جڑے ہندی صداقت تے یقین کھنا میں تے انہیں لوگوں دے حق دے وچ یہ کتاب رحمت ہے۔ کیا وہ لوگ جنہیں برائیں دا ارتکاب کیتے یہ سمجھی بیٹھن کہ اساں انہیں کو تے ایمان گھناون والیاں کو تے نیک عمل کرن والیاں کو ہکو جہاں کر دے سوں کہ انہیں دا جیون تے مرن ہکو جہاں تھی ونجے، او برے حکم ہیں جڑے یہ لوگ لیندے۔ کیا او لوگ توحید دی دعوت دے بعد ہن اتھوں کنوں آخرت تے کلام شروع تھی نہ پے، برے حکم ہیں جڑے یہ لوگ لیندے۔ اے آخرت دے برحق ہون تے اخلاقی استدلال ہے۔ اخلاق دے وچ خیر و شر تے اعمال دے وچ نیکی تے بدی دا تقاضا یہ ہے کہ چنگے تے گندے لوگوں دا انجام ہکو جہاں نہ ہوئے، بلکہ چنگے کو انہیں چنگائی دا چنگا بدلہ ملے تے برے اپنی برائی دا برا بدلہ پاویں۔ اگر یہ گال نہ ہوئے تے نیکی تے بدی دا ہکو جہاں نتیجہ نکلے تو تجو اخلاق دے وچ خوبی تے برائی دی تمیز ہی بے معنی تھی ویندی ہے تے خدا تے بے انصافی دا الزام لگ دے۔ جہاں لوگ دنیا دے وچ بدی دے داغ تے ٹردن وہ تو لازمی ہے چاہتے کہ کوئی جزا تے سزا نہ ہوئے کیونکہ یہ تصور ہی انہیں دے عائش کو خاص گنن والا ہے، لیکن خداوند دے عالم دی حکمت کنوں یہ گال بالکل بعید ہے کہ وہ نیک تے بدکار دے نال ہکو جہاں سلوک کرے تے کچھ نہ دیکھے کہ مومن صالح نے دنیا دے وچ کیویں زندگی گزاری ہے تے کافر تے فاسق اتھاں کیا گول کھلیندہ رہ گئے۔ ایک بندہ پوری عمر
اپنے اتنے اخلاقی پابندیاں لاتی رہ گئے، حق والے دے حق دینا رہ گئے، نجائز فائدے تے لذتیں کنوں اپنے آپ کو محروم کیتی رہ گئے، تے حق تے سچائی کتے طرح طرح دے نقصان چاہتا رہ گئے، تے دوجے بندے نے اپنی خواہشات کو ہر طریقے نال پورا کیتے، نہ خدا دا حق سنانی تے نہ بندے دے حقوق کو کھسن کنوں باز رہے، جی میں اپنے کتے فائدے تے لذتاں ولہیٹ سکدا ولٹیندا رہ گئے۔ کیا خدا کنوں امید کیتی بن سکتی ہے کہ وہ ڈوہیے قسم دے آدمی دی زندگی دے فرق کو نظر انداز کر دے سے؟ مرن منجے تانی جنہیں دا جیون ہکو جہاں نہیں رہ گیا، موت دے بعد اگر انہیں دا انجام ہکو جہاں ہوئے تا پیچھے خدا دی خدائی دے وچ ہی کنوں وعدے تے بیا کیا نا انصافی تھی سکتی ہے؟ اللہ نے تا آسمانے تے زمین کو برحق پیدا کیتے تے ات واسطے کیتے کہ ہر متنفس کو دی کمائی دا بدلہ دیتا ونجے، لوگوں تے ظلم اسلوک نہ کیتا ویسے، برحق پیدا کیتے۔ جنہوں اللہ تعالیٰ نے زمین تے آسمان دی تخلیق کھیت دے طور تے نہیں کیتی، بلکہ یہ ایک با مقصد حکیمانہ نظام ہے۔ این نظام دے وچ یہ گال بالکل ناقابل تصور ہے کہ اللہ دے دیتے ہوئے ذرائع، اختیارات تے وسائل کو استعمال کرتے جنہیں لوگیں صحیح اعمال کیتے ہوں تے انہیں وسائل کو جنہیں لوگیں غلط استعمال کرتے فساد دنیا دے وچ کھنڈایا ہوئے، یہ دوئیں قسم دے انسان آخرکار مرتے دھور مٹی تھی ونجن تے ہی موت دے بعد دوجی حیاتی نہ ہوئے، جنہیں دے وچ انصاف دے مطابق چنگے بندے دے چنگے اعمال تے برے بندے دے بدکار اعمال دا نتیجہ کو نکلے۔ اگر ایویں تھی ونجے تو پیچھے کائنات کہیں کھڑکار دا کھڈونا ہو سے، نہ کہ حکیم دا بنایا ہویا با مقصد نظام ہو سے۔ لوگ کہتے ظلم اسلوک نہ کیتا ویسے۔ این سیاق و سباق دے وچ این فکرے دا صاف مطلب یہ ہے اگر نیک انسانے کو انہیں دی نیکی دا بدلہ نہ ملے تے ظالمیں کو انہیں دے ظلم تے سزا نہ دیتی ونجے تے شودی دی کدیں داد رسی نہ تھی وے تا اے پیچھے ظلم ہو سے تو خدا دی خدائی دے وچ ایجا ظلم نہیں تھی سکدا تے میں ہی خدا کنے یہ ظلم دی دوجی صورت بھی کدیں رونما نہیں تھی سکدی کہ کہیں نیک انسان کو دے حق کنو گھٹ اجر دیتا ونجے یا کہیں بد انسان کنو دے حق کنو زیادہ ہم کو سزا دے گی تے ونجے۔ ولا تساں کیا کری ہوں شخص دے حال تے بھی غور کیتے جائیں اپنی خواہش نفس کو اپنا خدا بڑھا کیتے تے اللہ نے علم دے باوجود ہم کو گمراہی پا دیتے تے ہوں دے دل تے کنے تے مہر لا دیتی ہے تے ہوں دے اکھیں تے پردہ پا دیتے۔ اللہ دے بعد ہوں کون ہے جرا ہوں کو ہدایت دے گے؟ کیا تساں لوگ کوئی سبق نہیں وے گھندے؟ اپنا خدا بڑھا کیتے خواہش نفس کو خدا بنا کھنن کنوے مراد ہے کہ بندہ اپنے نفس کو خدا بڑا گنے تے اپنی خواہش دی پیروی کرے، جے کام کو ہوندا دل چاہے ان کو کرے چاہے ان کو خدا نے حرام کر دیتا ہوئے، تے ہوں کام کو نہ کرے جے کام کو خدا نے فرض کر دیتا ہوئے۔ جے لئے بندہ کہیں شاید این اطاعت کرن پائے ونجے تہیں دے معنی ہے کہ ہوندا معبود خدا کہیں نہیں بلکہ وہ ہی جے دی وہ این اطاعت کریں دا پہ قطع نظر ہی کنوں کہ وہ زبان کنوں ہوں کو اپنا الہ آدھا ہوئے یا نہ آدھا ہوئے تو ہوں تا بوتا بڑا تے ہوں دی پوجا کریں دا ہوئے یا نہ کریں دا ہوئے، کیونکہ ہوں دی این بے چون و چران عطا تھی ہوں دا معبود بان ونجن کے دے کافی ہے تے ہی عملی شرک دے بعد کوئی بندہ بھی این بنیاد تے شرک کنوں بری نہیں تھی سکتا کہ ہوں اپنے ہی مطابق زبان کنوں معبود نہیں آکیا تے ہوں کو سجدہ نہیں کیتا۔ یہ آیت دی ہے تشریح دوجہ کابر مفسرین نے بھی کیتی ہے۔ ابن جریر ہی نے مطلب یہ بیان کریں کہ ہوں اپنی خواہش نفس کو معبود بڑھا کے دے جی چیز دی خواہش نفس تھی ہے ہوں دا ارتکاب کر گزری نہ اللہ دے حرام کردہ کو حرام کیتیس نہ ہوں دے حلال کیتے کو حلال کیتیس۔ ابو بکر جساس ہی دے یہ معنی بیان کریں کہ او خواہش نفس دی این اطاعت کریں دے جی میں کو خدا دی اطاعت کرے۔ زمخشری ان دی تشریح این کریں کہ او خواہش نفس دا ٹاڑھا فرما بردار ہے جتھاں ہوں کو ہوں دا نفس سڑیں دے ہوں پاسے اٹور پاؤں دے آکو کہ او ہوں دی بندگی ایمیں کریں دے جی میں کوئی بندہ اپنے خدا دی بندگی کرے۔ علم دے باوجود
ਜਿਹੜੇ ਅਸਲ ਅਲਫਾਜ਼ ਅਰਬੀ ਦੇ ਵਿੱਚ ਇਸਤੇਮਾਲ थे ਉਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਮਤਲਬ ਇਹ ਥी ਸਕਦੇ ਉਹ ਸ਼ਖਸ ਆਲਿਮ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫੋਂ ਗੁੰਮਰਾਹੀ ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਉਹ ਖਾਹਿਸ਼ ਨਫਸ ਦਾ ਬੰਦਾ ਬਣ ਗਿਆ। ਦੂਜਾ ਮਤਲਬ ਇਹ ਵੀ ਥी ਸਕਦੇ ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੀ ਇਲਮ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਕਿ ਉਹ ਆਪਣੇ ਨਫਸ ਨੂੰ ਆਪਣਾ ਖੁਦਾ ਬਣਾ ਬੈਠੇ उनको गुमराही ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਦਿੱਤੇ ਅੱਖੀਂ ਤੇ ਪਰਦਾ ਪਾ ਦਿੱਤੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਕहीं को गुमराही ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਦੇਵਣ ਤੇ ਹੁੰਦੇ ਦਿਲ ਕੰਨੇ ਤੇ ਮੋਹਰ ਲਾ ਦੇਵਣ ਤੇ ਅੱਖੀਂ ਤੇ ਪਰਦਾ ਪਾ ਦੇਵਣ ਦੀ ਤਸ਼ਰੀਹ ਹੀ ਕਨੂੰ ਪਹਿਲੇ ਅਸਾਂ ਮੁਤਅੱਦਿਦ ਮਕਾਮਾਤ ਤੇ ਕਰ ਚੁੱਕੇ। ਤੁਸਾਂ ਲੋਕ ਕੋਈ ਸਬਕ ਨਹੀਂ ਵੇਖਿੰਦੇ ਜਿਹੜੇ ਸਿਆਕ ਉਹ ਸਬਾਕ ਦੇ ਵਿੱਚ ਆਇਤ ਆਈਏ ਉਹ ਕਨੂੰ ਇਹ ਗੱਲ ਆਪੋ ਆਪ ਵਾਜ਼ਿਹ ਥੀ वेंदी है कि आखिरत का इनकार असल में वह लोग करें जे ख्वाहिशात नफ्स की बंदगी करना चाहते तो अकीदा आखिरत को अपनी ही आज़ादी के रुकावट समझते हैं। भला जिस वेले वो आखिरत का इनकार कर दें तो उन्हें दी बंदगी नफ्स मजीद अगू वध वेंदी है तो वह अपनी गुमराही के रोज़ बरोज़ ज़्यादा रुलते वेंदे। कोई बुराई इंजी नहीं रही जिंदे इरतकाब कनू वो बाज रह वेंदे कहीं का हक मारन दे विच उन्हें कोई तामुल नहीं होंदा कहीं जुल्म ते ज़्यादती का मौका पा गिनण के बाद उन्हें कनू तवक्को नहीं की बन सकती कि वो हूँ कनू सिर्फ इत वास्ते रोक वैसन कि हक को इंसाफ का कोई एहतराम उन्हें दिल में है। जिन्हें वाक़यात को देखते कोई इंसान इबरत हासिल कर सकते वह वाक़यात उन्हें दे अखीं दे अगों भी आमदन मगर वो उन्हें कनू हथों ये नतीजा कढेंदन कि असां जेड़ा कुछ करेंदे पियूं ठीक करेंदे पियूं ते साकू इहो कुछ करना चाहिए। कोई कलमाए नसीहत उन्हें ते कारगर नहीं थींदा जिहड़ी दलील हुई इंसान को बुराई को रोकण किते मुमकिन थी सकती है वो उन्हें दे दिल को नहीं भमदी बल्कि हथों वो लब लब ते इहो जिहियां दलीलां उलैंदन जिहड़ा उन्हें को उन्हें दी ही आज़ादी किते हथों दलाइल फराहम करेंगे तो उन्हें दे दिलो दिमाग कहीं चंगी फिक्र की बजाय रात दी अपनी अगराज और ख्वाहिशात हर मुमकिन तरीके नाल पूरी करन दी टिंड टोल दे विच लगे रहवे ने। यही गाल दा साफ सबूत है कि अकीदा आखिरत का इनकार इंसानी इखलाक के तबाह कुन ने बंदे को आदमीयत के दायरे दे विच अगर कोई शय रख सकती है वो सिर्फ ये एहसास है कि असां गैर जिम्मेदार कहीं से बल्कि साकू खुदा दे हजूर अपने अमाल का जवाब देना पुसे। इन एहसास कनू खाली थीवण के बाद कोई शख्स चाहे वड्डे कन वड्डा आलिम ही क्यों ना होवे वो जानवरे कनू बदतर रवैया इख्तियार किते बगैर नहीं रह सकता। ये लोग आदन की ज़िंदगी या बस सारी दुनिया की ज़िंदगी है इत्थे ही सारा मरण ते जीवन है ते गर्दिश अयाम दे सिवा कोई शय कहीं नहीं जिहड़ी साकू हलाक करेंदी होवे। दर हकीकत इन मामले दे विच इन्हें कने कोई इल्म कहीं नहीं ये महज गुमान की बुनियाद ते गाली करेंदे ते जिहड़े साडियां वाज़े आयात इन्हें को सुनाया वेंदन तो इन्हें कने कोई हुज्जत ही दे सिवा कहीं नहीं होंदी कि उठा गिनाओ साडे प्यो डाडियां को अगर तुसां सच्चे हो। गुमान की बिना ते गाली करें जड़ू कोई जरिया इल्म जा कहीं नहीं जिन्हें कानून को बात तहकीक पता लग गया होवे कि ही जिंदगी के बाद इंसान किते कोई दूजी जिंदगी कहीं तो ये गाल उन्हें को पता लग गई होवे कि इंसान की रूह कई खुदा के हुक्म नाल कब्ज नहीं की वेंदी बल्कि बंदा महज गर्दिश या अयाम की वजह को मारते फना थी वेंदे। मुनकिरी ने आखिरत ये गाल ही कहीं इल्म की बुनियाद ते कहीं ना बल्कि महज गुमान की बुनियाद ते करें। इल्मी हैसियत नाल अगर कोई गाल करें तो ज़्यादा को ज़्यादा ये आख सकते हैं कि असां कहीं से जानते कि मरण के बाद पता कोई हयाती है या कहीं नहीं लेकिन ये नहीं आख सकते कि असां जान तो कि मरण के बाद कोई हयाती कहीं नहीं। इवें ही इल्मी तरीके से वो जानने का दावा नहीं कर सकते बंदे की रूह खुदा के हुक्म नाल कड्ढी नहीं वेंदी बल्कि वो महज इवें मरते मुक वेंदे जिवें एक घड़ी टुरदियां टुरदियां रुक वञे। ढेर कनू ढेर जरा कुछ आख सकते हैं वो ये है कि असां इन्हें दोहियां दे विचों कहीं के मुतालिक ये कहीं से जानते कि फिल वाकई क्या सूरत पेश होंदी है। और सवाल ये है पहले इंसानी ज़राए इल्म की हद ताणी जिंदगी बाद मौत दे होवन या ना होवन ते कब्ज़े रूह दे वाक़े थीवण या गर्दिश अयाम दे वजह कनू आपो आप ही मर वञण दा यकसां एहतमाल है तो आखिर क्या वजह है कि ये लोग इम्कान आखिरत दे एहतमाल को छोड़ते इनकार आखिरत दे हक विच फैसला कर देते। क्या हिंदी वजह हिंदी अलावा कोई भी है कि दरअसल ही मसले का आखिरी फैसला दलील की बुनियाद पर कहना बल्कि ख्वाहिश की बुनियाद पर करें क्योंकि उन्हें दा दिल ये नहीं चाहता कि मरण के बाद कोई जिंदगी होवे ते मौत की हकीकत नीस्ती ते अदम कहीं नहीं ते खुदा की तरफों कब्जे रूह होवे
اس واسطے وہ اپنے دل دی مانگ کو اپنا عقیدہ بڑا گھندے تے دوسری گال کا انکار کر دیں واضح آیات انہیں کو سنایا ویندے جڑوں وہ آیات جنہیں دے وچ آخرت دے امکان تے عقلی دلائل تے تے جنہیں دے وچ یہ دسیا گیا کہ قیامت دا آمن این حکمت تے عدل و انصاف دا تقاضا ہے تے ہی دے نہ ہون دے نال سارا نظام عالم بے معنی تھی میں دے اگر تساں سچے ہو دوجے الفاظ دے وچ انہیں دی حجت دا مطلب یہ کہ جیرے ویلے انہیں کو کوئی آکھے کہ موت دے بعد بھی زندگی ہو سے تو ان کو لازمن قبر دے وچوں ایک مردہ پٹ تے گھنا آنا چاہیے تے اگر وہ نہیں کریں دا تو پیچھے وہ والا یہ نہیں مان سکتے کہ موئے ہوئے انسان والا کہیں ویلے جیندے تھی گئے سن حالانکہ یہ گال کہیں انہیں کو تھجوں آنکھی کہنا ہے کہ ہی دنیا دے وچ متفرق طور تے کہیں کہیں ویلے مردیوں کو والا جیندہ کیتا ویندا رہے ویسے بلکہ جیرا کچھ آکھیا گیا وہ یہ کہ قیامت دے بعد اللہ تعالیٰ سارے مردیوں کو ہکے ویری جیندہ کرے سے تے میں ساری دی اعمال دا محاسبہ کرتے جزا تے سزا دا فیصلہ فرمائی سے اے نبی انہیں کو آکو اللہ ہی تو آکو زندگی بخش کہیں دے ولا اوہ تو آکو موت دیں دے ولا اوہ تو آکو قیامت دیں کٹھا کرے سے جن دے آمن وچ کوئی شک کہیں نہیں مگر اکثر لوگ جان دے کہیں نہیں اوہ تو آکو موت دیں دے یہ جواب انہیں نہیں گال دا کہ موت گردش ایام دی وجہ کن ممدی ہے ان دے اتے فرمایا ویندہ پہ کہ نہ تو آکو زندگی اتفاقاً ملدی ہے تے نہ تساں اپوں آپ مردو کہ یہ خدا ہے جڑا تو کو زندگی دیں دے تے وہ تساں کنوں کھس گھندے کوئی شک کہیں نہیں یہ جواب انہیں دی گال دا کہ اٹھا تے گھنو سارے پیو ڈالی کو ہی دے اتے فرمایا ویندہ پہ کہ یہ ہون کے نہ تھی سے تے نہ ہی یہ آنج آنج تھی سے بلکہ ایک دی سارے بندے نے کٹھا کرن کے تے مقرر ہے مگر اکثر لوگ جان دے کہیں نہیں جنہوں جہالت تے قصور فکر و نظر ہی لوکیں دے انکار آخرت دا اصل سبب ہے نتاں حقیقت دے وچ آخرت دا تھیمن نہیں بلکہ ہوں دا نہ تھیمن بعید از عقل ہے کائنات دے نظام تے خدا اپنے وجود تے اگر بندہ کو غور کرے تو ان کو آپ پتہ لگے سے کہ آخرت دے آمن وچ کہیں شک دی گنجائش کہیں نہیں زمین تے آسمان دی بادشاہی اللہ ہی دیئے تے جری ڈی قیامت دا ویلا آ کھڑا تھی سے اوڈی باطل پرست گھاٹے چ پائے ویسن زمین تے آسمان دی بادشاہی اللہ ہی دیئے سیاق و سباق کو نگاہ وچ رکھتے اگر ڈٹھا ونجے تو این فکرے کنو آپوں آپ مفہوم نکل دے کہ جرا خدائی عظیم و شان کائنات دے اتے فرما روائی کرندہ بیٹھے ہوں دی قدرت کنو یہ گال کو پرے کہیں نہیں کہ جری انسانے کو پہلے پیدا کر چکی انہیں کو دوبارہ وجود دے وچ گھننا وے اون ویلے تساں ہر کٹ کو گوڑے دے بھرنے ڈٹھا دیکھ سو ہر کٹ کو سجا ویسے کہ آوے تے اپنا نام اعمال دیکھے انہیں کو آکھیا ویسے کہ آج تو انہیں اعمال دا بدلہ دیتا ویسے جرے تساں کریں دے رہ گیا وے یہ اسادہ تیار کروایا ہویا اعمال نامائیں جیرا تہاڈے اتے ٹھیک ٹھیک شہادت دیندا پے جیرا کچھ بھی تساں کریں دے ہاوے ہوں کو اساں لکھویں دے ویندوں گوڑے نے بھرنے ڈٹھا دیکھ سو جنہوں اتھاں میدان حشر دا انجا حول تے عدالت الہی دا انجا روب تاری ہو سے کہ وڈے وڈے ہیکڑ لوگیں دی آکڑ نکل ویسے تے آجی دے نال سارے گوڑی نے بھرنے ڈٹھے پہ ہو سن لکھویندے ویندے ہاں سے لکھواون دی ایک صورت کہیں گی کہ قلم دے نال کاغذ دے اتے لکھوایا ونجے انسانی اقوال تے افعال کو دنیا دے وچ ہی ثبت کرن دیا ڈھیر سارے شکلاں انسان آپ ہن دریافت کر چکے تے اساں سوچ بھی نہیں سکدے کہ ابو ہی دے کیا امکانات لکے ہوئی ہیں جیرے کہ انسان دے پکڑ جاوے سے ہن کون کیویں جان سکدے کہ اللہ تعالیٰ کیویں انسان دے حرکات و سکنات ہندے ارادے ہندے خیالات دے وچوں ہر لکی کنو لکی شے کو لکھویندا ویندے تے او کیویں ہر بندے ہر کٹ تے ہر قوم دا پورا کارنامہ حیات بے کم و کاس
اندے اگو کاٹتے رکھ دے سے بلا جڑے لوگ ایمان کے نئے ہن تے نیک عمل کرندے رہ گئے ہن انہیں کو انہیں دا رب اپنی رحمت دے وچ داخل کرے سے تے یہ سری کامیابی ہے تے جنہیں لوگیں کفر کیتا انہیں کو آکھیا بھی سے کیا میریاں آیات تو کو کہنا سنوایا میں جان مگر تساں تکبر کیتے تے مجرم بنتے رہی ہو جہڑے ویلے آکھیا ویندا ہا کہ اللہ دا وعدہ برحق کے تے قیامت دے آمن وچ کوئی شک کائیں نہیں تا تساں آدھے آوے اساں کائیں سے جان دے قیامت کیا ہوندی ہے اساں تے کو گمان جا رکھیں دوں یقین سا کو کائیں نہیں تساں تکبر کیتے جن تساں اپنی آکڑ تے پھو تے جے سمجھے کہ اللہ دے فرمان کو منتے تے ہوندا تابع فرمان بن ونجن اساڈی شان کن گھٹ ہے تے اساڈا مقام بندگی دے مقام کن بہت اونچا ہے یقین سا کو کائیں نہیں ہی کنوں پہلے آیت نمبر 24 دے وچ جنہیں لوکیں دی گال گزر چکی ہے وہ آخر دا قطعی تے کھلا انکار کرن والے ہن تے اتھاں انہیں لوکیں دی گال کیتی ویندی پئی ہے جڑے ہیندا یقین نہیں رکھیں دے اگرچہ گمان دے ہاتھ نہیں ہوندے امکان کنوں انکاری کہیں نہیں بظاہر انہیں دوئیں کٹھیں دے وچ این لحاظ نال وڈا فرق ہے کہ ایک تو اصل کو نہیں منے دا تے دوجا ہوندے ممکن تھی وندا گمان رکھیں دے لیکن نتیجے تے انجام دے لحاظ نال انہیں دوئیں کوئی فرق نہیں اس واسطے کہ آخرت دے انکار تے ہندو تے یقین نہ ہون دے اخلاقی نتائج بالکل ہی کو جائیں کوئی شخص چاہے آخرت کو نہ منے دا ہوئے یا ہوندا یقین نہ رکھیں دا ہوئے دوئیں صورتیں دے وچ لازمن خدا دی اگوں اپنی جواب دہی دے احساس کا مخالی ہو سے تے عدم احساسوں کو لازمن فکر و عمل دے گمراہیاں دے وچ پا دے سے صرف آخرت دے یقین ہی دنیا دے وچ بندے دے رویے کو ٹھیک رکھ سکدے یہ اگر نہ ہوئے تے شک تے انکار دوئیں ان کو ایکو جہی غیر ذمہ دارانہ رویے دے اوتے پا دین تے کیونکہ یہ غیر ذمہ دارانہ روش آخرت دی بد انجامی دا اصل وجہ ہے اس واسطے دوزخ دے وچ ونجن کنوں نہ انکار کرن والا بچ سکدے تے نہ یقین نہ رکھن والا اون ویلے انہیں تے انہیں دے اعمال دیاں برائیاں کھل ویسن تے او اون شے دے پھیرے چاوے سن جیندا او مذاق اڑیندے ہن اعمال دیاں برائیاں کھل ویسن جدوں اتھاں انہیں کو پتہ چل ویسے کہ اپنے جڑے طور طریقے عادات و خصائل تے اعمال تے مشاغل کو وہ دنیا دے وچ ڈاٹا چنگا سمجھدے ہن وہ سارے ناخوب ہن اپنے آپ کو غیر جواب دہ فرض کرتے انہیں جی بنیادی غلطی کر دیتی ہے جن کی وجہ کر انہیں پورا کارنامہ حیات ہی غلط تھی رہ گیا تے انہیں کو آخ دیتا ویسے کہ اساں بھی اویں تو کو بلائے لیندوں جی میں تساں ہی دی ملاقات کو بول لیا ہے تہاڈا ٹھکانہ ہن دوزخ ہے تے کوئی تہاڈی مدد کرن والا کہیں نہیں یہ تہاڈا انجام اس واسطے تھے تساں اللہ دی آیات دا مذاق پڑا کیتا واقعوں دنیا دی زندگی نے دھوکے چ پا لیتا لہذا اج یہ لوگ نہ دوزخ کنوں کٹھے ہوئے سن نہ انہیں کو آکھیا ویسے معافی منگتے اپنے رب کو راضی کرو رب کو راضی کرو یہ آخری فکرائی انداز دے وچ جی میں کوئی آقا اپنے خادمے کو برا بھلا آکھن دے بعد دوجے کو خطاب کرتے آدھے اچھا ہن انہیں نالائکی دی سزا ہے بس تعریف اللہ ہی کیتے ہے جڑا زمین تے آسمان دا مالک تے سارے جہان والے دا پروردگار ہے زمین تے آسمان وچ بڑائی ہوندے کیتے تے وہ زبردست تے دانا ہے صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و شاکرین